انہاں دی غلامی وچ آ جاوے پکا جنتی میرے کریم نے ارشاد فرمایا اہل بیت دی محبت علی دی محبت زہرا دی عقیدت حسن تے حسین دا حجی اللہ وکھا صاحب پیار 7 جگہ تے 7 ٹائم it is going to it will be beneficial for you 7 جگہ تے پیدا 85 ہاتھ جوڑ کے غلام عرض کیتی ہے رب دے جاجا کعبے دی حجا نبیاں دے جاجا غریباں دی کاجا پھردے تے لہنے دا سردارا امت دا غمخارا مدنی منچارا صادق تے امینہ در یتیمہ سید المرسلین اے رحمت للعالمین او کیڑی کیڑی چھا میرے کریم نے فرمایا اہل بیت دی محبت زندگی دے وچ بھی کام دے سی اہل بیت دی محبت مردی ویری نہیں کام دے سی اہل بیت دی محبت قبر دے وچ بھی کام دے سی اہل بیت دی محبت پل صراط تے بھی کام دے سی اہل بیت دی محبت نظام تے بھی کام دے سی اہل بیت دی محبت حوض کوثر تے بھی کام دے سی تے اہل بیت دی محبت جنت جاوے لگیا بھی کام دے سی